آخری تین سورتان جے پڑھیے صبح و شام آخری تین سورتان جے پڑھیے صبح و شام بندہ محفوظ ہو جاندا ہے آخری تین سورتان جے پڑھیے صبح و شام اور بندہ محفوظ ہو جاندا ہے 10 مرتبہ جے پڑھیے درود و سلام اور بندہ نبی دی شفاعت پاندا ہے ایت الکرسی جے پڑھیے بعد نماز اور بندہ سدھا جنت نو جاندا ہے بندہ سدھا جنت نو جاندا ہے اللہ فرمایا کیوں اللہ پاک دے کرم و فضل دے نال اعلان کراں اور انج کر کے ایک گھرانے دی شان بیان کردا جاواں غور کریا جے حمد بھی تساں سن لئی نعت بھی تساں سن لئی ہن کیوں نہ ہوئے نبی پاک دے یاراں دا تذکرہ ہو جائے توجہ کر دے جایا جے اور اپنے پیارے بھائی عبدالحمید محمدی صاحب دی سب تو پیاری نظم انج کر کے میں پڑھنا چاہنا اور کریا جے ذرا وہ چنگا لگدا ہے علی مولا تو آنو چنگا لگدا یا کوئی نہ چنگا لگدا دوبارہ جملہ میں پڑھا تو سجا بازو کھڑا ہوئے تے گاج کے سبحان اللہ دی آواز آئے تا مزہ آئے گا غور کرے جے ذرا وہ چنگا لگدا ہے علی مولا وہ پیارا لگدا ہے علی مولا نیتھا انج کہہ لئیے بڑی گل فٹ آئے گی بڑا پیارا جملہ بن جائے گا اور کریا جے اور ساڈا مسلک علی والا اور ساڈا منہج علی والا علی باغ دا کی منہج اور کدے بھی اللہ تو سوا سون لے اور نہیں ہو منگے علی مولا اور نہیں ہو منگے علی مولا انج دی جرت کیتی ہے در او وچ تاریخ دے چھا گئی وچ خبر دے دشمن دے لئی او جیویں قیامت آ گئی انج دی جرت کیتی ہے در او وچ تاریخ دے چھا خبر دے دشمن دے لئی اور جیویں قیامت آ گئی اور نعرہ مار کے حیدر دس آئے اور نہیں ہو بھجدہ نبی والا اور نہیں ہو بھجدہ نبی والا چنگا لگدا علی مولا او پیارا لگدا علی مولا حضرات دی وقار غور کر دے جایا جے اگلے جملے جڑا میں پڑھن لگیا وا اور رائے پنڈ دے رہن والے او باسیو میرا پہلا جملہ آئے گا پتہ لگ جائے گا اہل بیت دے نال پیار کرن والیاں دا مجمع نبی پاک دے صحابہ دے نال پیار کرن والیاں دا مجمع میرا پہلا جملہ ہوئے گا ہر بندہ ہاتھ کھڑا کرے گا اپنے ہاتھاں نو جھنڈا بنا کے لہرا کے سبحان اللہ کہے گا اے جملہ سنیا جے تو آڈے کلیجیاں دے اندر ٹھڑ پہ جائے گی ادھر ویکھیا جے غور کریا جے ذرا حسین حافظ حسین کاری حسین میرا حسین تیرا اور جنہ دا حسین پتہ لگ جائے گا غور کریا جے توجہ کر دے جایا جے حسین حافظ حسین کاری حسین میرا حسین تیرا زبان میری تے اے نام جاری حسین حافظ حسین کاری او دائی جمن دی خبر لے آئی دائی جمن بھی خبر لے آئی گھٹی لبات نبی نے پائی ہاں گھٹی لبات نبی نے پائی وہ گھٹی لبات نبی نے پائی منائیاں خوشیاں حبیب باری حسین حافظ حسین کاری
حسین حافظ حسین قاری حسین میرا حسین تیرا۔ تے جدوں میں اگلے جملے پڑھے نے ایسا ایسا توانوں ہی میں لین تے لے کے آ رہا ہاں تاکہ اے جملہ جدوں میں پڑھا تے تسی سبحان اللہ اتنی بلند آواز دے نال کہہ دیو اور رافضیاں نو پتہ لگ جائے منکراں نو پتہ لگ جائے حسینیت دا مجمع ہے۔ پھر میں انج کہنا چاہنا ادھر ویکھیا جے اور جیڑا رفض دی نیند نہ اڑاوے اور جیڑا رفض دی نیند نہ اڑاوے نعرے تکبیر دلاوے او دا نام حسین او میرا پیر حسین۔ پیر منیندے ہو یا کوئی نہ تو دوبارہ میں پڑھاں گا ہاتھ اٹھا کے سبحان اللہ اتنی بلند آواز لاکھوں قاری صاحب نو پتہ لگے مجمع بڑا جاگدا بیٹھا توجہ کریا جے ذرا او جیڑا رفض دی نیند نہ اڑاوے نعرے تکبیر دلاوے او دا نام حسین او میرا پیر حسین او دا نام حسین میرا پیر حسین۔ جیڑا کاری ہے قرآن دا جیڑا کاری ہے قرآن دا تے محافظ غنی عثمان دا تے محافظ غنی عثمان دا او دا نام حسین او میرا پیر حسین۔ کون حسین سجدے کرنے والا حسین کون حسین رکوع کرنے والا حسین کون حسین رب دے قرآن دا کاری حسین کون حسین میدان دے اندر لڑن والا حسین کون حسین سچ بولن والا حسین کون حسین جڑا دھوکے بازی نہیں کردا آخری جملہ تے میرا سلام ہے او کون حسین توجہ کر دے جایا جے ذرا میدان دا مجاہد غازی میدان دا مجاہد غازی جو نہیں کردا دھوکے بازی جو نہیں کردا دھوکے بازی جیڑا معافیت کے راضی جیڑا معافیت کے راضی او دا نام حسین او میرا پیر حسین۔ جی تمام دوست صحبہ یہ محترم جناب بھائی عبدالحمید محمدی صاحب دار التوحید چینل یوٹیوب والے ان کے یوٹیوب چینل کو سبسکرائب کریں شیئر کریں تاکہ علماء کرام کی قرآء کرام کی اور ثناخوان مصطفیٰ کی آپ کو حمدونات بیانات اور تلاوت قرآن مجید آپ تک آسانی سے پہنچ سکیں۔ ان کے یوٹیوب چینل کو سبسکرائب کریں۔ اللہ تعالیٰ آپ کو جزائے خیر عطا فرمائے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔